ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن آلیاں اکھاں، سنن آلے کناں، تہانوں شفقت باری میں صدقے مہواری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن آلے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، ایہہ میرے چینل نوں نا تے میری ویڈیو تسی بڑے پیار نال سندے جے تے اوہنوں لائک we کردے جے، سبسکرائب وی کردے نے۔ میں دل نال تہاڈا شکریہ بھراواں دا ادا کرنا بھئی تسی آہ میریاں کملیاں رملیاں گلاں تے بڑے پیار نال سندے نے تے بڑا مینوں پیار دیندے نے تے بڑی محبت نال ویہندے نے۔ ایہہ سبق دی طرح ہی ہوندا ہے بھئی آہ پنڈ دے وچ چلو کسے بال دے کوئی چنگی گل کم آ جاوے، کسے وڈے دے آ جاوے۔ تے ایہہ جیہڑا سبق ہوندا ہے نا، ایہہ جے چنگا یاد کیتا ہووے تے ایہہ مڑ بندہ چنگا سنا لیندا ہے، تے جے چنگا نہ یاد کیتا ہووے تے مڑ ایہہ جاندا ہی بھل ہے۔ اوہ ایویں ہی نا استاد نے اوہ کلاس وچ بیٹھیاں چھوہراں کول پچھیا بھئی آہ سبق سناؤ، تے اوہ کوئی وی نہ اٹھیا۔ اوہ اک چھوہر اٹھیا، اوہنے آکھیا، "استاد جی، مینوں آوندا ہے۔" اوہنے آکھیا، "چل توں سنا۔" اوس آکھیا، "استاد جی، مینوں اڑدا اڑدا آوندا ہے۔" اوس آکھیا، "چل اڑدا اڑدا سنا دے۔" اوس آکھیا، "استاد جی، مینوں تھوڑا کو آوندا ہے۔" اوہنے آکھیا، "چل تھوڑا کو سنا دے۔" اوس آکھیا، "استاد جی، جے صحیح پچھو نا تے مینوں آوندا ہی کوئی نہیں۔"